کٹھے کھڑن ہیک شاخ تے صفتیں کو قربت نہیں ملی، واہ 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 واہ، کنجے کو خوشبو نہیں ملی، پھلیں کو وحشت نہیں ملی، روح دی ریاضت رل گئی، تسبیح دا پوریا گل گیا، واہ تو نئے ملیاتا این لگے، مومن کو جنت نہیں ملی، واہ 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 اے عشق ہے ہر دور دے مجنوں دے دردہ دستکی، واہ وحشی کو شاید بھی کتھو پیمن کی تے رت نہیں ملی، واہ واہ واہ، پہلے پہلے چھگ گدھی ہے بھوئے میڈے پیریں کنوں، ہائے ہائے، ول سر کجن کیتے مکوں اسمان دی چھت نہیں ملی، چھت نہیں ملی، واہ این ہجر کہیں ایجھیں بھلے دگتے مکوں ٹوری رکھے، اچھا، نکلن دا موقع نہیں ملیا، جیون دی فرصت نہیں فرصت ملی، نہیں ملی، صحیح، دل کو حکومت مل ویندی تاں سر سلامت نہ ہوندا، ہائے ہائے، سر بچ گیا ہے شکر کر، دل کو حکومت نہیں ملی، حکومت نہیں ملی، واہ واہ، کٹھے کھڑن ہیک شاخ تے، جڑے کل ہوندے ہن اج کہنی، اج کوئی ہن کل کوئی بائے ہو سن، سکو لبسیں نہ لبسوں، رول گئے دے تھل کوئی بائے ہو سن، تے کو زندگی دے این میلے وچ لکھ لبسن بھل کوئی بائے ہو سن، اساں ویسوں عابد نہ ولسوں، جڑے ولسن ول کوئی بائے ہو سن۔ السلام علیکم، آل منظور نیوز چینل دا پروگرام فن اور فنکار دیکھنے والے سارے دوستوں کو اپنے تکنیکی معاون جائجہ خان بزدار دی طرفوں تے اپنے میزبان اشفاق سار دی طرفوں تو آپ کو محبتیں برا سلام قبول تھی گئی۔ دوستو نویں سال جہاں سارے ساجے ناظرین کو مبارک ہون، نویں سال دے نویں پروگرام دے نال ولات والی خدمت ہی جائج حاضر تھی گئے ہیں۔ سارے نال جڑے دوست اج مہمان ہو سکتے انہیں دا تعلق اپنا شہر و شہری دے اپنا حلقے نالے، مطلب آکھن دا یہ ہے جو شاعر سارے نال مہمانن، جڑے دوست سارے نال اج شہر مہمانن، میں پوری امید کرنا جو جرا اج دا یہ پروگرام ایک یادگار خوبصورت پروگرام ہو سی، انہیں دا کلام تساں سوشل میڈیا تے بھی سن دے رہے ویندے ہو، لائیو پروگرام بھی دے رہے ویندے ہو، بہت ہی خوبصورت شعر لکھ دن، خاص کر میں تا اپنی اگر ذات دی گال کراں تو میں انہیں دی شاعری کو ڈھیر سارا متاثر ہاں، میں کو بہت چنگی لگ دی انہیں دی شاعری۔ میں بلا تاخیر آج دے مہمان دے نال تھوڑا تعارف کروینا، سارے نال جڑے مہمان موجود ہیں، لتڑی شمالی ٹبی کیسرانی سائیں عابد بلال صاحب سارے نال موجود ہیں۔ عابد بھائی تساں سارے پروگرام فن اور فنکار دے مہمان بنے ہو، تشریف گنے ہو، تھوڑی محبتیں دے مقروضی سے سنا بلال، سلامت رہو جیو، محبت ہے تھوڑی، بند کر کے آئے ہو سی سارا مان ودھائے وے تے اساں تھوڑے کولو پہلے یہ پوچھ دیں سی شہری دا یہ شوق کداں تھیا، انہوں کتنی عمر ہے، یاد ہے کچھ؟ ہاں شاعری دا شوق تقریباً کوئی میں یاد ہی میں آدھے دوجی تریجی چوتھی پڑھدا ہو سا، واہ واہ شاعری دا شوق ہا، واہ، وہ سلسلہ حالی تک ہے پیا آندا پہ، تقریباً کوئی میں 95-96 وچ پہلی غزل آکھی ہے۔ اچھا واہ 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 واہ، 95 چڑھ بارہ عرصہ تھی گئے۔ اچھا یہ غزل جو پہلی آکھی آوے لکھی آوے اندے واسطے ظاہر استاد کوئی رہنما دی ضرورت ہوندی ہے؟ شاعری ویسے میرا جرا نظریہ ہے شاعری کوئی سکھاون دا عمل نہیں۔ اچھا، محبوب خزاں دا ایک شعر ہے، بات یہ ہے کہ آدمی شاعر یا تو ہوتا ہے یا نہیں ہوتا، یا نہیں ہوتا، تو بس وہ خیر ویسے شوق ہا تو زاہد آسم صاحب میری پہلی حوصلہ افزائی کی تھی، اچھا واہ تو واہ، وہ جی میں ایک استادی شاگردی والا سلسلہ ہے، اگر وہ میں استاد آکھ دے میں تو غلط نہ ہو سی۔ واہ واہ ماشاءاللہ سی، ماشاءاللہ زاہد آسم صاحب بھی کمال دے شاعر ہیں سی، جی بے شک، اساں انہیں کو بھی اگر سارا پروگرام دے بیٹھن تو ساری چینل دی طرف انہیں کو دعوت تھی گئی، جیرے ویلے امن موسٹ ویلکم سارے پروگرام ہی سی۔ جی بسم اللہ۔ تے عابد بھائی اچھا تساں دے شعر جو پہلی غزل 95-96 آکھی آئی، اساں کیا تواڈی ابتدا صنف دی غزل کولو آکھ سکتے ہیں؟ جی بالکل ہی میں ہے۔ اچھا تساں پہلے غزل لکھی، سونے لکھیں غزلاں، اساں تواڈے نال حال حویلے بھی کریندے رہے ویسوں، اے تواڈی شعر و شاعری دے اوتے ڈسکس بھی تھیندی رہے ویسی، سارے ناظرین بڑے ترسدے بیٹھے رہندن، کوئی کلام شاعر بازوبان شاعر، کوئی غزل شروع دے وچ میں تھی ونی آتا چاسا ونی آ ذات دے تھل وچ عمر گزارنی پے گئی ہے، واہ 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 واہ، سہارا دے وچ بیڑی تارنی پے گئی ہے، واہ واہ خوبصورت، تیرے باجوں جانی جیون ہی لگ دے، واہ، دریا وچ دیوار اسارنی پے گئی ہے، ہائے ہائے، واہ واہ، اپنے آپ تو اتنا دور نکل گیا ہم،
अपने आप को हकल मारनी अपने आप को हकल मारनी पड़ेगी। वाह कमाल का शेर है, ये शेर सुनाओ भला सारे अपने आप तो इतना दूर निकल गया हम, वाह अपने आप को हकल मारनी पै गई है। वाह वाह चौड़ी दा चन हाड़ दे सूरज वांगू हा, वाह जिथा मैं को रात गुजारनी पै गई है। वाह वाह खूबसूरत खूबसूरत। हंज दी यार मिहाग को जबा करना हा, वाह तसे माल को काती मारनी पै हाय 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 वाह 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 वाह। हंज दा आबे दाग ना आवे दामन ते, वाह वाह हंज बी हंज दे नाल हछारनी पै गई है। वाह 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 खूबसूरत प्रोग्राम ने मुंडी सी गज़ल सुनाई वे सारे नाजरीन को चास्टियां दे बैठे दे बैठे सी प्रोग्राम सारा। आबिद भाई ये दसे सो तुसां ई दौर दे विच आख सकदे हो जो गज़ल सारे सिनफें कोलो मोतबारे या ढेर लिखींदी पई तोरा क्या है? जी बिल्कुल इवें खासकर साडी सराइकी शायरी विच गज़ल दी तारीख कोई मतलब ज़्यादा पुरानी काहे नहीं। सही है। थोड़े अरसे कने पिछले कोई 50 साल कने ही आख सकते हैं सराइकी गज़ल आखी वेंदी भी है। तो वो मतलब पंध कीते गज़ल हुण ई वक्त दूजे जुबाने या लोकल बोलियां दे तकाबली जायज़े मतलब सराइकी गज़ल को रखा वंजे। बिल्कुल मतलब निसाब दे विच भी सराइकी गज़लां आया पहले में सराइकी दा जरा निसाब सराइकी गज़ल मतलब दूजे सिनफे कने ये हुण काफ़ी है काफ़ी मतलब वो लोग लिखण छोड़ गए। इमें वारा होया हन कदे यानी मंजूम नाज़म भी आज बहु घाट आखी वेंदी भी है। यानी वो गज़ल जरी है वो ज़्यादा लोग लिखदे पन क्यों जो गज़ल वो दूजे सिनफे दी निस्बत वसअत और मतलब अबलाग इतना उहदे च गुंजाइश मौजूद है जो वो शायरें दी इमें आखूं ज़्यादातर शोरा दी पसंदीदा सिनफे गज़ल मैं भी दूजे सिनफे दी निस्बत मतलब गज़ल को पसंद करदे हो ढेर लिखते भी गज़ल चंगी वे तुसां गज़ल ते तवज्जो ढेर लेंदे पियो। वाकू अच्छा मौजूदा दौर दे विच जेड़े शायर मतलब गज़ल ते नहीं अपड़ सके कोशिश करन इन्हें दे विच क्या खामी नज़र आंदी पई है तुआकू? इल्म दी कमी तो नहीं से आख सकते मतलब शायरी की ते मुतालिया ज़रूरी है जी ता वो मुतालिया दा फुकदान हाँ मुतालिया दा जिन्हें असल वो अंदर ज़ख़ीरा नहीं होता जिंदी वजह कने वो नहीं पहुँच सकते या वो गज़ल मतलब शेर वो जरा क्राफ्ट है उनका वो समझ नहीं सकते वाल वो शेर ना आख सके जिन्हें असल वो मुतालिया कहनी ज़ख़ीरे दी कमी है जिन्हें वजह कने गज़ल नहीं आख सकते। सही है दे बैठे हो बिल्कुल। अच्छा तुसां इत्थे जेरे वेले तो कन सवाल कीते से असां यो गज़ल वाला तुसां काफ़ी दा जिक्र वारें दा जिक्र ही कीते काफ़ी क्यों घट लिखींदी पे तुसां क्या समझेंदे हो क्यों शोरा नहीं को नहीं मैं उनदे हाँ काफ़ी ख्वाजा साहब आखी ख्वाजा फरीद साहब तो वो वल शायद शायर वो झई मजबूत सोनी काफ़ी नहीं आख सके जेरी गल उन को अपना झलना पाए गए कदम झाल गिदे ने तो शायद ई वजह की ते यानी उन काम को तस्लीम कर गिदे ने जो ख्वाजा साहब दा काम मुकम्मल करके गनी सिर्फ दे उते हां बस मुझे ये भी थी सकदी है वड्डा पाले से वडी गाल है। अच्छा आबिद भाई ये गल ही तो थींदा रहे वैसन तुहाडे नाल मजीद सवालात भी हैं जेड़े साडे नाजरीन तांगी चोंदन मैं नाजरीन को ये दसेंदा जुला आज ला एक यादगार प्रोग्राम को एंड तक देखो जरूर असां आबिद भाई को बहु उन्हें गज़लां भी सुन जेड़ा तुसां तांगी बैठे हो साडे नाजरीन को कोई बई में गज़ल दे कोई शेर सुना दे आता कट्ठे खड़न हिक शाख ते सिफतें को कुर्बत नहीं मिली वाह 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 कंजे को खुशबू नहीं मिली फुलें को वाशत नहीं मिली रूह दी रियाजत रुल गई तस्बी दा पोरिया गल गया वाह तू नए मिलाता ही लगे मोमिन को जन्नत नहीं मिली वाह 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 ए इश्क है हर दौर दे मजनू दे दर्दा दस्त की वाह वहशी को शायद भी किथाओ पीवण की ते रात नहीं मिली वाह वाह पहले पहले छिग गिधी है भोए मेरे पेरे कनू हाय हाय वल सिर कजण कीते मैकू आसमान दी छत नहीं मिली वाह ई हिजर कहीं एझे भले दागते मैकू टोरी रखे अच्छा निकलन दा मौका नहीं मिला जीवन दी फुर्सत नहीं मिली सही दिल को हुकूमत मिल वेंदी ता सिर सलामत ना होंदा हाय हाय सिर बच गया है शुक्र कर दिल को हुकूमत नहीं मिली वाह कट्ठे खड़न एक शाख ते वाह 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 बहुत खूबसूरत नाजरीन गज़ल सुनने पे आबिद बिलाल सिंह
تے میں تو آپ کو ہمیشہ دسینا اج بلا ایک دفعہ دسینا جلا سارے پیج کو لائک کرے سو آل منظور دے کو ان دے علاوہ یوٹیوب دے ہوتے جتنا سرچ کریں دے آل منظور نیوز HD کو گھنٹی دے نشان کو زور ضرور دیتا کرو آمن والے پروگرام بھی تو آپ کو پہلے مل سن سارے کو سارے جڑے ریکارڈ تھی چکن یا پہلے نشر تھی چکن پروگرام وہ بھی تساں ضرور دیکھ سکسو تو اج محبتاً دوستو سارے پروگرام دے بھی تساں شیئر بھی کریں دے پروگرام کو لائک بھی کریں دے کمنٹس بھی کریں دے بہت سارے دوست جڑے مختلف شعبہ زندگی نال منسلک ہیں اس نال رابطے بھی کریں کچھ دن پہلے ساکوں اپنا اظہر بھائی الفلاح بینک والے آدھے پین تو خوبصورت پروگرام ہیں میں اظہر بھائی اگر سارا پروگرام دے بیٹھے ہو تو سلوٹ پیش کرنا ٹرانسپورٹری دے نال شعبے نال جتنے لوگ منسلک ہیں وہ سارے نال ڈھیر سارا رابطہ کریں جن دے وچ سارے دوست جوید کلاچی صاحب استاد شریف صاحب اسماعیل سارے بہت سارے ڈھیر سارے دوست وہ آدھن سہی اساں وڈی تانگ ہی چاہتے ہیں تھوڑے پروگرام دی دوستو اج ایک نویں پروگرام دے نال اساں جتھاں عابد بلال صاحب دے نال گفتگو کریں دے بیٹھے ہیں انہاں غزلاں سنتے بیٹھے ہیں اور انہاں نال گفتگو جڑی تھیندی پئی ہے وہ بھی بڑی قیمتی ہے تے امید ہے تو اج والا یہ پروگرام بھی ضرور پسند آسی عابد بھائی اساں سنیے تساں وزن اوزان یا عروض تے کچھ محنت کریں دے پے ہو عروض ہی کہ علم ہے مطلب جائیں کہ انکار نہیں کیتا بن سکتا اچھا تو وہ یعنی غیر شعراء کیتے وہ کچھ زیادہ اہمیت رکھ دے کہ جو شاعر دے اندر ایک علم موجود ہوندے پیا جہاں وہ پتہ نہیں ہوندا اچھا وہ شعر آدھے یعنی وہ عروض اندے جرے ارکان ہن یا بہرن دے نا ہن وہ نہیں پتہ ہوندا لیکن اندے اندر ہی وہ ردھم موجود ہوندے پیا وہ اندہ وہ پتہ نہیں ہوندا ردھم نال اوندا کم چل جی بالکل ہی میں تو اور اصل جرے ویلے کوئی بھی شاعر اپنے ردھم کو گول گھن دے جی یا وہ آخوں حقیقت تک پہنچ ویندے عروض کیا ہے والا وہ سفر بھی رک ویندے کیونکہ وہ حقیقت کو پا گھنن ہی کچھ ہی میں این قسم دا مسئلہ اور رفیق طائب دا ڈوڑھے دا مصرع میں بھی یاد آ گئے ات قدر نہیں طائب حاصل دی رب ٹھیک کریں دے نہیں ملتا جلے انسان کوئی شے پا گھنے والوں دی اہمیت ختم دی شاعر دا سفر ہی روک ویندے خیر علم ہے عروض مطلب انہیں انکار کہیں واہ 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 اچھا یہ مطلب غیر شعر جرا تساں ذکر کیتے یہ اگر اساں آکھوں چا نقاد کو علم ہونا چاہیے جی نقاد واسطے مطلب اصل عروض شعر کو بیرونی طور تے ناپن دا پیمانہ ہے اندرونی طور تے نہیں اچھا بیرونی طور تے اگر عروض ہے اگر علم عروض جان تے شاعر واسطے جویں تساں آدھے بیٹا مزید اساں تھی ونجن جی بالکل ہاں صحیح ہے اچھا سارے ناظرین تے ادبی حلقے وڈی تانگ ہی چن انہیں کو اج دسو تساں سارے چینل تے توسط نال کتاب کڈن گے نہ سو تساں کتاب دا ارادہ ہے امید ہے 2021 لگ گئے انشاءاللہ 2021 کتاب آوے سی نہیں ماشاءاللہ سنتے بیٹھے سارے دوستو سارے ناظرین وہ آدھے بیٹھن محنت مسودہ مطلب اپنے آخری مراحل چ جتنا بھی سمجھن جڑے شعر و ادب نال وابستہ لوگ ہیں کتاب واسطے کتنی محنت ضرورت ہوندی ہے اچھا کچھ نہ ذہن تے آئے کتاب دا نہیں کچھ ہن سی لیکن وہ فی الحال مطلب گزارا تھا صحیح ہے یہ ہونا چاہیے ضروری ہے آسی کتاب دا نام بھی سامنے آوے سی تے نویں شعراء کرام جڑے کیا یہ کوئی تو لگتے نویں خیال ہیں نہیں یا کوئی پرانی روایتی شاعری ہے یا تروپ دے کھڑن شاعری کو تساں نہیں میں ذاتی طور تے مطلب نویں شعراء کو بہت پسند کرنا اچھا بلکہ انہیں کو کھلے دل قبول کرنا اچھا واہ واہ اور انہیں دی حوصلہ افزائی تھیونی چاہیے کیوں جو وہ کہیں آکھیں نا جو نوجوان ہی قوم دا مستقبل ہونن تو نوجوانے دی حوصلہ افزائی تھیونی چاہیے ساڈی سرائکی نوجوان بہت سونی شاعری کرن دے پین جن دے وچ ساڈے اسیر عاصم اچھا واہ واہ ماشاءاللہ عرفان عارج واہ واہ خالد جاوید واہ عامر ملک مجدم خان شہباز میروی پتہ نہیں کتنے لوگ ہیں ہاں بہت سونی شاعری کر دے پائیں والی میں بھی ہے ایک نوجوان ہے ساڈے توسے دا نصری ناظمہ دے میر عثمان اچھا واہ واہ بہت سونی شاعری تھی پہ اور تو حق نے بھی درخواست کرے سا کہ تساں این پلیٹ فارم تو مطلب نوجوان نہیں اساں تو سارے جتنے سارے جتھاں تساں جنہاں دا نام کیتے یا جنہاں نہیں کیتا نا سارے دوستاں کولو میں بھلا ایک دفعہ اپنے چینل دے توسط نال انہاں کو ریکویسٹ کرے سا
ساڈے نال رابطہ کرو ساڈے پروگرام دا ضرور تساں آؤ اساں یہ فورم تواڈے واسطے جو مہیا کیتے یہ چینل جا یہ پروگرام جڑا اسپیشل شروع کیتے اساں شعراء تے ادیبیں واسطے ہی شروع کیتے کیا کہیں اچھا ساڈے ناظرین دسندن ساکوں بعد دے وچ وی آدن جا جلے اساں پہلے انٹرو جاری کرنے اون دے وچ دسندن ساکوں سی یہ کلام سنائے سناؤ یہ غزل ہے تواڈی گزار چھوڑیے میں حیاتی میں کو سنجاتی اگر یاد آندی پئی تے ساڈے ناظرین کو ضرور سناؤ بسم اللہ سنگ ارشاد گزار چھوڑی ہے میں حیاتی میں کو سنجاتی واہ واہ میں ایک سمندر تے خاک پاتی میں کو سنجاتی واہ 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 کدہیں میں تیرے حسین خوابیں دا حسن حامی واہ واہ اج اپنے اندر تو پا ہاں جاتی میں کو سنجاتی واہ واہ طلب تے دی امان وچ بے امن کھڑی ہاں اچھا واہ میں سکھ دی سدرا تے چپ چپاتی میں کو سنجاتی واہ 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 28 سالیں کنوں مسلسل عذاب وچ ہاں ہائے ہائے میں نال تیرے میری حیاتی میں کو سنجاتی میں کو تو شہر وچ عجیب رنگ دے فریب نظرن میں کھیر دھوتا کھرا دیاتی میں کو سنجاتی کیا شعر ہے یار میں کھیر دھوتا کھرا دیاتی میں کو سنجاتی سناؤ یہ شعر کدیں میں تیرے حسین خوابیں دا حسن حامی واہ واہ اج اپنے اندر تو پا ہاں جاتی میں کو سنجاتی واہ میں کو تو شہر وچ عجیب رنگ دے فریب نظرن ہائے واہ واہ میں کھیر دھوتا کھرا دیاتی میں کو سنجاتی واہ واہ ہے عین ممکن میں وہ عابد بلال ہوما اچھا ہنے ہی عابد دنا تا چاہتی میں کو ہائے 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 ہنے ہی عابد دنا تا چاہتی میں کو سنجاتی خوبصورت غزل پیش کریں دے پین سہی عابد بلال صاحب اچھا عابد بلال صاحب تساں آپ کے جن شعر پسند کریں دے ہو ہاں یہ تو اصل شعر ہوئے ہر بندے دے نزدیک شعر ہومن نہ ہومن دا ہی علیحدہ پیمانہ ہے ویسے شاعری کو ناپن دا کوئی پیمانہ کہنی یعنی پسند ہر کہیں دی آپو وانی ہوندی ہے تو وہ ناول دے بارے آدھن کہ جڑے ویلے اون دے وچ مقصدیات آ ونجے ول مقصد وہ ناول دا ختم تھی ویندے فوت تھی ویندے تو میں بھی کچھ این طرح دے شعر پسند کرنا جنہیں دے وچ مکمل شعریت ہوئے تو وہ میں کچھ چنگے لگدن یعنی صرف خالی مضامین یا جن دے وچ کوئی گال تھئی کھڑی ہوئے بس مطلب آکھن دا لپتی تلی شاعری ہاں یعنی کہ جو شعر خیال دی بنیاد تے ہوندے گال دی بنیاد تے نہیں ہوندا لہٰذا جہرے شعر وچ بھی گال کنے خیال وزبر ہوئے وہ شعر میں زیادہ چنگا لگدے محبتاں تو جا تو یہ ساری سریکی شاعری دی جہری شاعری ہے سریکی ان وچ رومانوی شاعری کتنی تو سامنے ان دی حیثیت ہے رومانی جی بالکل رومانوی شاعری بہت ہے یہ اور تھیندی بھی پئی ہے سریکی خاص کر ساری سرائکی شاعری تقریباً میں آکھوں کھڑی بھی رومان دی بنیاد تے اچھا وہ فراز دی ایک نظم ہے تو اندے ول کئی عرصے بعد سن گی محاصرہ تو اندے چاہے جو نہ سارے حالات تبدیل تھیندے نہ ساری شاعری پرانی تھیندی ہے صحیح ہے اگر آکھوں نہ سرائکی شاعری وچ محبوب با وفا تھی ونجے تو ساری شاعری مرن لگ ویسی صحیح ہے بیٹے بالکل صحیح ہے وہ بے وفا محبوب علی شاعری تھئی لاتی ہاں اچھا جان مطلب سارے شعراء عشق دے وچوں جامیں نکل سکے مکمل طور تے بالکل ہی میں اور اے مطلب وڈا آسرا ہے ٹیک ہے جندی ٹیک تے یا جی میں موجودہ حالات بین الاقوامی موضوعات آ ونجنا شہری دے وی یا آن دے وی پین سینئر شعراء دے استاد شاعر جڑن او حالات حاضرہ نال جا مشاہدہ دی جائے کوئی شاعری آکھوں ہاں بس وہ بھی تھیندی تے پئی لیکن کم ہے کہ جو حسن صرف مطلب بندے تک ہے نہیں دریا سونے پہاڑ سونے جنگل سونے پوری دنیا سونی ہے یعنی بے مناظر ہی تہین شاعری آندے بن سکدن بالکل بالکل اچھا ہن تاری اپنی مرضی دی کشے سن دے پہ ہیں سارے ناظرین دی مرضی بھی چل گئی ہے اساں تو آکر ریکویسٹ کیتی ہے شروع پروگرام دے وہ بھی سنائے وے ہن تساں سناؤ جیسے اپنے دل کو سناون وار اندھارے تے چھیکڑی کیتے واہ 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 گھر کو سائڈے میں روشنی کیتے واہ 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 خوبصورت غزل پتہ ہوندا جو تائیں میں کرنے راحت چھوڑا ہا واپسی کیتے واہ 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 تو نکھڑ گئی تو خیر میں کوں وی اچھا غم ضرورت ہا زندگی کیتے دل تو رکھدا ہے درد نہیں رکھدا اچھا یہ تو مینا ہے آدمی تے واہ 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 خود کو آیا نمہی مجسر میں دل تا آہدہ ہا خودکشی کیتے اچھا واہ واہ کیا شعر ہے خود کو آیا نمہی مجسر میں واہ واہ دل تا آہدہ ہا خودکشی کیتے
چھوڑ عابد بلال بس کر ہوں ہوں کدی تائیں تے رحم بھی کیتے وار اندھارے تے چھیکڑی کیتے گھر کو سائڑے میں روشنی کیتے گھر کو سائڑے میں روشنی کیتے واہ واہ خوبصورت غزل پیش کرنا کن. اچھا عابد بھائی ساڈا یہ جڑا پروگرام اساں المنظور نیوز چینل تے شروع کیتے خاص کر یہ فن اور فنکار ان دے بارے تساں کیا آکھسو؟ جی بہت سونا پروگرام ہے اور یہ سلسلہ دعا ہے دیر تک چلتا رہے انشاءاللہ. دوستوں نے دعائیں نالے چلتا رہے تو حق نے یہ گزارش ہے جو اندے ہوتے نویں لوگیں کو جتنا زیادہ متعارف کرو اصل ہی ساڈا وہی مستقبل ہی بالکل. اساں سی پہلے بھی دسی ہن بھی دسیں دے بیٹھے سارے دوستوں کو سارے چینل دے اوتے لنگھ ہو سی سارے دوست ساتھ بسم اللہ سی اساں تاں ویلکم آدے جتنے دوست آون سارے کولو جی تے تساں سارے پروگرام فن اور فنکار واسطے ٹائم دیتے ساکوں اپنے قیمتی وقتی چو کچھ لمحات عطا کیتے ہوئے میں اپنی طرفوں اپنے چینل دی پوری ٹیم دی طرفوں ایک دفعہ بلا تھوڑا شکریہ ادا کرنا وجہ محبتیں سہیں تساں لنگھ ہیں سہیں. دوستو المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دا ویلا توڑ کو پہنچ گئے. نویں پروگرام دے نال نویں مہمان دے نال ولا تھوڑی خدمت ہی اگلے ہفتے ولا حاضر تھی سوں اون ویلے تئیں اپنے تکنیکی معاون جاجا خان بزدار دے نال میں تھوڑے کو اجازت انسان اپنے میزبان اشفاق سہار کو اجازت دے سو. اللہ سونے دی امان. پاکستان زندہ باد.